حق العباد دا مسئلہ سوکھا ہوئے میرے مدنی سیدہ لشکر کیوں اوکھا ہوئے یارو آج تا مدنی سیدہ نا گھندو ایمان علی جہاں جونی کھڑ دیا اندازہ تا کرو یارو مجمع کتنی با کمال ہو سے جتھا واز کرنا لا خود آمنا بی بی دا لال ہو سے یارو جیرے جمعہ دا خطیب میڈا مٹھا محمد لجپالو سے او کتنی خوشحال ہو سے جیرے کنے نال مدنی دے واسن پیندے حل اکھی نال مدنی دا چہرہ تکیندے حل اندازہ تکرو جڑا آخری عمر میرے مدنی سے بیمار تھی گل ترائے دیہارے میرا مدنی مسجد لنگھنا آیا عاشق رو رو حال وجایا میرے مدنی فرمایا عباس جی صدقے وجود دل برخاز فرمائنے میں ڈالی جی صدقے ونیا مٹھا نبی فرمائنے ونجی یار میرے یار ابو بکر کو ونجاک اکھ میرا یارا مدنی بیماری نل مسجد آنی سکتا عاشقیں کو نماز پڑھا نہیں سکتا لیکن پکی گالے امت دا دکھا ہوں مدنی پچا نہیں سکتا اٹھی یار ابو بکر میرے عاشقیں کو نہ روا میرا آڈارے تو نماز پڑھا اما عائشات جوڑیل آدھے کریمہ عمر کو آنکھ نماز پڑھاوے سید تکڑی دل والے میرا با نازک دل والے سید تیری جدائی دا بار چانا سجسی مٹھڑا پیوے میرا نماز پڑھا نہ سکسی فرمائنے عائشہ میں کو تنگ نہ کر رب بھی ہند نہ دے سید العرب بھی ہند نہ دے عاشق دا ٹولا سب بھی ہند نہ دے مسلمانوں جیرے بل علی سی خبر پوجئیے رو رو جدا ابو بکر صدیق مسلد ملہانگ والے جدا محراب جول مسلد قدم ٹکئیے اللہ اکبر فرمائیے دید مسلد پئیے ماہی دی مسند خالی نظرئیے والدھار صدیق دی نکل گئیے رو رو تے کھڑا دے شان کیا تھی گیوں سے کر کر یاد فرید سجن کو لاغل رواں ایک ایک وان کو جان جگر وچ کان جانی جوڑ مریوں سے سبحان اللہ مسلمانوں جڑا امام رنے مقتدی بھی رنے انہیں در رومن میرے عربی کنے پنے میرے مدنی سے اٹھی بیٹھے فرمائنے عباس
علی ایک ہی روات پیان دے آدھے سیات ڈانا ہوا آج دلی کو پیا کھندے میرا کریمہ ابو بکر محراب بیچ تڑپ دعوت دے ہر عاشق روندہ دے فرمانے علی عباس میں کو موٹھے تے چاہو میں کو مسجد جو لبیلھاو او چیجے تاش کے جا کو کانا سناو میں محمدی دنیا میں چوہوا میرے عاشق ویروں انہیں داروں میں برداشت فرما نہیں سکتا عاشق داروں میں محمد پچا نہیں سکتا سبحان اللہ حضور کریم درنگے ہوئے جد عاشق حضور کو چایا اتے اتے چایا فرمائنے اترو کارج لایا او میں کو اتے اتے نہ چاہو میرے پیرے دے انگوٹھے نال لیکے چھکے دے آوو قریبا سنتت کو چاہ سکدو فرمائنے بے شک چاہ سکدو لیکن میادا میرے انگوٹھے نال لیکے چھکی ونجل مطا میری محبت علی شرمیج ونجل میرے مسیح کو ترنگ لویج ونجل سبحان اللہ حضور درنگے ہوئے فرمائنے جنا لوگ دیکھ سن مدنی سید جی حالت نال مسجد نماز نہ چکاوے وڈا آدمی متن گھر وچ پیانی تے مسجد لنگھناوے فرمائنے میرے لیکے چھکی ونجل میری محبت علی تو شرمیج ونجل سبحان اللہ حضور سید رنگے ہوئے صدیق اکبر جماعت وچ کھڑن نماز وچ کھڑن امام دا موقع رہے مدنی دی دری کھبے پاسو جدہ مدنی دی آمد تھائیے دری کھڑکانے چاہیے حضرت صدیق اکبر مسلاوی چھوڑیے رخوی میرے محمد دے جوڑیے وہ یارا صدیق اکبر سیاں تو تا امام نماز کھڑا پڑھ دی کعبے دے دے کے دے کیوں دے دا کھڑی آدھے کعبے کو جانے والے کعبے کو جائیں گے ہم اپنے روئے پیر کو کعبہ بنائیں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ